الحمد لمن له الكبرياء برداء الحق، له صلاة ورداء بالحق، له دعوة الحق، أرسله بالحق بشيرا ونذيرا، داعيا إلى الحق، هاديا إلى الحق، المبعوث إلى الخلق بالحق، شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، وحده لا نظير له، وحده لا شريك له ملكا، لا شريك له ملكا، لا شريك له أمرا، لا شريك له حكما، لا شريك له في نقير ولا كتمير، ونشهد أن سيدنا وإمامنا وإمام الحق، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، جاء بالحق وصدق المرسلين، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
قابل صد احترام ذی وقار علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم۔ نہایت ہی قابل صد مبارکباد ہیں وہ لوگ جنہاں نوں دنیا دی اس مختصر زندگی دے اندر وہ کتاب سمجھنے دی، پڑھنے دی اور اس تو بعد اس تے عمل کرن دی اللہ توفیق عنایت فرمائی۔ جس کتاب دے نال دی اللہ نے اج تک نہ کتاب اتاری ہے نہ اس تو بعد کوئی کتاب آنی ہے، اس واسطے اللہ جل جلالہ دے دربارے لجپال دے اندر دعا ہے کہ اللہ صحیح معنی وچ اساں تساں کلمہ پڑھنے والے مسلماناں نوں قرآن مقدس جیسی لاریب اور بے عیب کتاب نوں پڑھنے دی اور سمجھنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرماوے۔ دنیا دے اس مختصر عارضی جہان دے اندر اللہ نے اپنے طرفوں 1,24,000 یا کم و بیش انبیاء علیہ السلام مبعوث فرمائے، اور سب تو آخر دے اندر جس نبی نو اور جس رسول نو اللہ نے تاج رسالت انہاں دے سر تے رکھ کے تواڈی ساڈی رہنمائی واسطے اور رہبری واسطے اللہ نے انتخاب فرمایا، وہ ایسا پیغمبر اور ایسا نبی اور رسول بن کے اس دنیا دے جہان وچ تشریف لے آیا کہ اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے اس دنیا دی زندگی دے اندر او درجہ تے او مقام عطا فرمایا کہ جنہ دی زندگی دا ہر لمحہ اس پوری کائنات واسطے بے عیب اور لا ریب لمحہ گزریا، حتیٰ کہ اعلان نبوت تو پہلے بھی اللہ دے پاک پیغمبر دی زندگی والی سفید چادر اپنیاں نوں بھی پرائیاں نوں بھی سفید نظر آئی، حتیٰ کہ اعلان نبوت تو بعد بھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت اور کردار اللہ نے مثالی طور تے پیش کیتا اور اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ ساری کائنات واسطے اگر بہترین کوئی شخصیت بطور نمونہ دے اور بطور آئیڈیل اور مثال دے میں دنیا دے اندر مبعوث فرمائی ہے تا او دا نام نامی اسم گرامی حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دی زندگی اتنی قابل اعتماد زندگی ہے، اتنی قابل یقین زندگی ہے کہ اللہ دے پاک پیغمبر دے دور وچ اور زمانے وچ لوگ اپنے گھر وچ امانتاں نہ رکھدے ہن، لوگ اپنے سرداراں کولوں امانتاں نہ رکھدے ہن، اپنے باپ کولوں
اپنے خاندان کو امانتاں نہ رکھتے ہیں اللہ دے رسول پاک دی ذات تے اتنا یقین ہا کہ اپنی امانتاں گھر وچوں اٹھا کے آمنہ دے لال دے گھر امانت رکھتے ہیں امانت انہاں دے سپرد کرتے ہیں اس واسطے کہ انہاں نو یقین ہا کہ ساڈی اس امانت اس گھر وچ خیانت دا شبہ اور خیانت والی بات اس جگہ تے نہیں ہو سکتی اتنا اللہ دے پاک پیغمبر دی وہ زندگی بے مثال ہے اور زندگی بے عیب ہے کہ ہر بندے نو اللہ دے پاک رسول مقدس دی زبان مقدس تے یقین ہا اللہ دے پاک پیغمبر دی ذات تے یقین ہا لیکن اللہ پاک نے اپنے پیغمبر نو نبوت عطا کر کے آکھ دیتا کہ میرے پیغمبر ہن تساں اعلان کر دے وہ کہ جنہوں میں محمد دی ذات تے یقین ہے اس وقت تک نجات نہیں ہو سکتی جب تک میں محمد دی بات تے یقین نہ کرے کیا خیال ہے بھائی جاگ دے پہ جاگن والی حالت تو نہیں کوئی نہیں بالکل چپ اور خاموش ہوئے پہ جاگ دے پہ بھائی یہ چپ شاعت نہیں رہ دیتے کیونکہ بعض اوقات لوگ ولی اللہ بڑھن دی کوشش کریں تو لوگوں نے بول چال ختم کر دیتے لوگ پوچھتے ہیں کون ہے کہ ولی ہو گیا کہ نہ کہ وہ چپ شاہ تو سارے چپ شاہ نہیں بیٹھے اگے آؤ تھوڑا جا قریب آ رہی بالکل قریب آ رہی اتنی ڈر کے بیٹھے ہو تو تھوڑی محبت سانو اتنی دور تو چھک گئی ہے سن تتا پانی چھوڑ کے ٹھنڈے پانی آئے بیٹھے لیکن تھوڑی حالت ہے کہ تسا قریب آنے واسطے تیار نہیں اور تسا جاگ دے پڑا میری عادت ہے کہ میں مجمع نو جدو بیان کرنا ہوئے تو مجمع نو جگا کے گل سنا ہوتا سوا کے گل کدے نہیں کی تسا جاگ دے پڑا تو میں گل کرا اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا وجود مقدس اللہ دے پاک پیغمبر دا کردار اللہ دے پاک پیغمبر دی گفتار اللہ دے پاک پیغمبر دی چال حال کال صدق مقال یعول مال اتنا مسلم ہا اتنا اسلم ہا اتنا اللہ دے پاک پیغمبر دی ذات مقدس دے مکے والیاں نو یقین ہا کہ اپنی امانتاں انہاں دے سپرد کردے ہوندے ہن حتیٰ کہ اتنا یقین ہا جے کوئی جھگڑا ہو جاوے ہا تا فیصلہ بھی حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم تو کراون ہا او جی میں حجر اسود رکھن دا موقع آیا ہا تے انہاں دو پارٹیاں میں اختلاف ہو گیا ہا حتیٰ کہ انہاں تلواراں کڑھ لئیاں ایک پارٹی آکھے حجر اسود اٹھا کے بیت اللہ دی دیوار اثر نصب کرنا ہے دوئی پارٹی آکھے اثر نصب کرنا ہے تھوڑی دیر تک قتل و غارت دا خطرہ ہو گیا درمیان ایک سال سیدھا پیغام آیا کہ یار لڑن دی ضرورت نہیں جھگڑن دی ضرورت نہیں ایج کردے ہاں کہ جیڑا بندہ صبح سویرے بیت اللہ وچ سب تو پہلے داخل ہویا اس ساڑھے تنازع اور جھگڑے دا فیصلہ اس کرنا اور صبح سویرے ساری دنیا سنتی پئیے اللہ دا پاک پیغمبر بیت اللہ دے سہنے موجود ہے جدو دوہے پالٹی آئی ہیں انہوں نے نظر پئیے کہ محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے سہنے موجود ہے وہ پارٹی آکھن لگی سانو انہاں دا فیصلہ قبول ہے دوسری پارٹی داخل ہوئی انہوں نے نظر پئی وجود ہے محمد صلی اللہ علیہ وسلم تے اس پارٹی نے بھی اقرار کیتا کہ ٹھیک ہے جیڑا فیصلہ یہ کر دے میں سانو منظور ہے اللہ دے پاک پیغمبر نے چادر مقدس بچھا دیتی اور اس پارٹی نو آکھیا کہ جناب ہن میں تھوڑا فیصلہ کرن لگا چادر بچھا کے حجر اسود دا پتھر آپ نے چادر کے درمیان وچ رکھیا چار کونے انہاں نو دتے چار سردار ہن انہاں برادریاں دے ہر سردار نے کونا پکڑیا اور جدوں کونے تک لے گئے اللہ دے نبی نے وہ پتھر اٹھا کے نصب کر دیتا جھگڑے ختم ہو گیا محمد پاک دی ذات تے یقین پیدا ہو گیا اللہ دے پاک پیغمبر کو انہوں نے اتنا
انہیں یقین ہا ذات محمد کریم تے کہ انہیں فیصل من لے ہا، انہیں جج من لے ہا، امین من لے ہا، حتیٰ کہ ساری کائنات تو وڈا حسین بھی من لے ہا۔ لیکن اللہ کریم فرمایا میرا پیغمبر اس وقت تک اس قوم دی، اس برادری دی عروج تے عزت تے رفت تے بخت تے کمال نصیب نہیں ہو سکتا جب تک تیری زبان جو نکلی ہوئی بات تے یقین نہ کرن۔ ذات تے یقین کرن نال نجات نہیں ہو سکتی، ذات تے یقین کرن تے نال جدوں تیری نبوت علی بات شروع ہو جاوے اس وقت یقین کرنا ضروری ہے۔ تا اللہ دے پاک پیغمبر نے مکے والیاں نو بلا کے آکھیا ہا کہ لوگو ہن تک تساں میری ذات تے یقین کیتا ہے اور میری سیرت والی چادر سفید نو تساں بے داغ سمجھائے۔ آج میں محمد 40 سال دی زندگی تواڈے گزارنے تو بعد آج میں تواڈے نال ایک بات کرنا چاہتا، اگر اس میری بات تے یقین کر لو تو پھر میری ذات ہی مسلم ہے تے میری بات ہی مسلم ہے۔ اللہ اکبر۔ تا اللہ دے پاک رسول نے فرمایا میری گل تے یقین کر لو، اس پہاڑ دے پیچھے اگر کوئی دشمن آ رہا ہوئے، اس ساڑے علاقے تے حملہ آور ہونا چاہتا ہوئے، توڑا کی خیال ہے؟ ایک گل مان لے سو۔ اللہ دے پاک پیغمبر نے جدو ایک گل کی تھی انہاں کہ جناب توڑی ذات تے سانو اتنا یقین ہے اگر سانو اکھا نال دشمن نظر نہ آوے، گرد و غبار اٹھتی نظر نہ آوے، اسا سمجھ سا کہ ساڑی اکھ نو مغالطہ لگ سکتا ہے، محمد دی ذات اچ مغالطہ نہیں آ سکتا، محمد دی زبان اچ مغالطہ نہیں آ سکتا۔ اس واسطے اسی منن واسطے تیار ہاں۔ جدو اللہ دے نبی نے انہاں نو اتنا مضبوط کر لیا، اس سے اللہ دے پاک پیغمبر نے فرمایا قولوا لا الہ الا اللہ، توجہ ہے، قولوا لا الہ الا اللہ۔ اگر اتنا یقین ہے تو میں محمد دی بات سن لاؤ، میں محمد رسول اللہ دی گل سن لاؤ۔ ہن تھوڑی 40 سال تک میری ذات چل دی رہی ہے، میری ذات دیاں تعریفاں بھی چل دیاں رہی ہیں، میری ذات تے اعتماد بھی چلدا رہے ہیں، میری ذات تے یقین بھی چلدا رہے ہیں، مگر 40 سال دی زندگی پوری ہون تو بعد اللہ پاک نے جڑے ویلے نبوت دا تاج اللہ دے نبی دے سر تے رکھ دیتا ہے اور اللہ فرمایا میرا پیغمبر ہن جا کے اعلان کرنا تو سا، ہن جا کے میرا پیغام دیونا ہے۔ اس ویلے اللہ دے نبی دی گل شروع ہون لگی ہے، بات شروع ہون لگی ہے تے اللہ دے نبی نے فرمایا قولو، اپنی اپنی زبانہ نال آکھنا شروع کر دے ہو، اپنی اپنی زبانہ نال اقرار کرنا شروع کر دے ہو، اپنے دل نال تصدیق کرنا شروع کر دے ہو، اپنے دل نال تائید کرنا شروع کر دے ہو۔ کیڑی گل دی تائید کرنی ہے، کیڑی گل دی تصدیق کرنی ہے؟ اللہ دے پیغمبر نے آکھیا اپنی زبان نال آکھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تو کوئی مشکل کشا کائنات کوئی نہیں، کوئی حاجت روا کوئی نہیں، کوئی بگڑیاں بڑھاون والا کوئی نہیں، کوئی رزق دیون والا کوئی نہیں، کوئی بارش برساون والا کوئی نہیں، کوئی اجالا تے اندھیرا کرن والا کوئی نہیں، کوئی کائنات دے نظام تغیر تبدل کرن والا کوئی نہیں، کوئی کائنات دے نظام دے اندر رزق بنٹن والا کوئی نہیں، موت و حیات دا مالک کوئی نہیں، کوئی کسی دی قسمت دا مالک کوئی نہیں، دھیاں تے پتراں دا مالک بھی ہوئے، کائنات دے ذرے ذرے دا مالک تے خالق تے مالک تے رزاق بھی ہوئے۔ اس گل دا اقرار کر لو تفلحو، میں محمد اپنی زبان نال تانوں ضمانت دیندا انا ازمن لکم، میں سامنا، میں تواڈے سامنا جس بندے بھی من قال لا الہ الا اللہ دخل الجنہ۔ سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات یقین تو بعد وال جڑا عظیم نمبر ہے اور اہم ترین بات ہے وہ ہے پیغمبر دی بات یقین کرنا۔ تا اللہ دے پیغمبر نے خوشخبری دے کے فرمایا من کان آخر کلامہ لا الہ
الا اللہ دخل الجنہ۔ جس بندے دی زبان تے کلمہ جاری ہو گیا، جس بندے نے میں محمد دی زبان جو یہ بات سن کے یقین کر لیا کہ ساڈا داتا بھی ہے کہ آقا بھی ہے کہ مولا بھی ہے کہ ماوا بھی ہے کہ ملجا بھی ہے کہ غوث بھی ہے کہ دستگیر بھی ہے کہ غریب نواز بھی ہے کہ ساری کے نام دا فریاد رس بھی ہے کہ اس بندے نے بھی یقین کر کے میری بات نو من لیا اور تائید تصدیق کی تھی میں محمد نو ضمانت دے رہا، میں پیغمبر نو بشارت دے رہا، من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ، اس بندے دا اللہ نے داخلہ بغیر حساب سے جنت کر دینا ہے۔ جس بندے نو میں نبی دی زبان تے اور بات تے یقین آ گیا اور اللہ دے نبی دی سب تو پہلی گل جڑی مکے دی پہاڑ دی چوٹی تے چڑھ کے کیتی ہے، صفا پہاڑی تے چڑھ کے کیتی ہے، سب تو پہلا پیغام اپنی قوم تے برادری نو دتا لا الہ الا اللہ۔ اس بات تے جس بھی یقین کیتا اپنے کیتا تے بھاویں پرائے کیتا، بھاویں عربی نے کیتا، بھاویں اجمی نے کیتا، بھاویں گورے تے کالے نے کیتا، بھاویں مہاجر نے کیتا، بھاویں انصاریاں نے کیتا، بھاویں دور والیاں نے کیتے ہیں، بھاویں نزدیک والیاں نے کیتا، جتنا جتنا یقین کر لیا میرے نبی دی زبان تے، میرے پیغمبر دی ذات اور بات تے، اللہ دے پاک نبی نے انہاں واسطے مبارکاں بھی دتیاں، انہاں واسطے بشارتاں بھی سنا دتیاں۔ اللہ پاک نے بھی اپنے پیغمبر نو آکھ دیتا میرا پیغمبر انہاں نو میرے طرف بشارت دے دے، انہاں تم میرے طرف مبارک انعام دے دے، جنہاں لوگاں نو تیری زبان تے یقین آ گیا، جنہاں بندیاں نے تیری بات تے یقین کر کے اس کلمے دا اقرار کر لیا، میں انہاں واسطے جنت نو سجا چھوڑیا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی اصل تا ہے جڑی بات انہاں 23 سالہ دور نبوت شروع کیتی ہے، اصل مکے والے لوگاں نے اتھوں بدظنی پیدا کیتی، اتھوں بے یقینی پیدا کیتی، اتھوں جھگڑا شروع کیتا، اتھوں اختلاف پیدا کیتا، حالانکہ اپنیاں زباناں نال آتے بھی ہن کہ اے دے نال دا سچا کوئی نہیں، اے دے نال دا سوہنا کوئی نہیں، اے دے نال دا شریف کوئی نہیں، اے دے نال دا صدیق کوئی نہیں، لیکن اے دے باوجود جدو اللہ دے نبی نے اپنی بات شروع کی تھی اعلان نبوت والی، اس وقت مکے والے انہوں نبی دی بات شک پیدا ہو گیا۔ اللہ فرماتا ہے جنہوں شک پیدا ہو گیا وہ ہدایت تو محروم ہو گئے، جنہوں یقین پیدا ہو گیا وہ ہدایت نال مالا مال ہو گئے۔ جنہوں یقین آیا نا نبی دی زبان تے اور نبی دی بات تے، اللہ فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ میرا پیغمبر یہ لوگ نہیں ہدایت تے، یہ لوگ نہیں ہمیشہ ہمیشہ دنیا آخرت وچ کامیابی حاصل کرن والے۔ دیکھو نا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صداقت اور ذات نو اتنا اعتماد نال منن والی قوماں تے برادریاں تے سردار تے وڈیرے تے چودھری، ایک دن دا واقعہ ہے اللہ دے پاک رسول دا چچا سکا چاچا جنو آتے او ابو جہل اللہ دے پاک پیغمبر دے گھر نال گھر دیوار نال دیوار ہکی گلی وچ چل کے محمد پاک کی بیت اللہ وچ آندا ہے، اسے گلی وچ چل کے ابو جہل بھی بیت اللہ دی صفائیاں بھی کردا ہے اور بیت اللہ دا طواف بھی کردا ہے اور بیت اللہ وچ لبیک لبیک اللہم لبیک دے نعرے لاتا ہے۔ ایک دہاڑے ابو جہل اسے بیت اللہ دے سہن وچ بیٹھا ہے دیوار نال ٹیک لا کے کلا کلا بندہ آ گیا، اس موقع ویکھے جو ہن ایتھے ویکھنا لاہور پبلک بھی کوئی نہیں تے عوام بھی کوئی نہیں تے پارٹی تے جماعت ہی کوئی نہیں، وہ آ کے آکھن لگا اے چاچا اج میں تیرے کولوں گل پوچھنی ہے لیکن گل دسنی سچ گل دسنی بالکل سچے، یہ اندر کوئی ہیر پھیر نہیں کرنا۔ اس ویلے ابو جہل پریشان تا ہویا کہ یار اج
گل ایو جی پوچھی جڑی گل میں لوگاں نوں دسنا نہیں چاہتا مگر میں پھس گیا جو بیٹھا اللہ دے گھر بیٹھا اللہ دے گھر یعنی ابو جہل بھی اس چیز تو ڈرد ہے کہ اللہ دے گھر وچ کوڑ ماریا تے اللہ دی مار پے ونجنی ہے اللہ دے طرفوں پھٹکار پے ونجنی ہے مگر وہ کتنا بے حیا مولا ہے جڑا نبی دے منبر تے بیٹھ کے دنیا نو جھوٹ سناوے تے دنیا نو قصے تے کہانیاں سناوے اللہ جڑی چیز نو سچے کتاب آکھے وہ نہ سناوے اور منبر تے بیٹھ کے سچ نہ بولے دنیا دی لالچ دل وچ رکھ کے دنیا دا تما دل وچ رکھ کے کہ میں سچ بولیا تے دنیا ناراض ہو ونجنی ہے میں سچ بولیا تے لوگاں نے مینوں کھانا نہیں دیونا میں سچ بولیا تے دنیا مینوں نذرانے شکرانے نہیں دیونے مگر قربان جاواں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی صداقت تو امانت تو دیکھو کتنی بڑی سچائی ہے محمد پاک دی انہاں دا حقیقی چچا بیت اللہ دے اندر بیٹھا ہے تا جو بندہ آ گیا ہے آ کے نیڑے بیٹھ کے آدھا چاچا ایک گل تیرے کولوں پوچھنی ہے اگر تھوڑی صحیح دسا دے میں تا بڑا مزہ آوے سی وہ آتا ہے پوچھ بھتیجا کی گل کرنی ہے آکھے اے دس چاچا محمد پاک جو کوئی عیب ویکھیائی تا سانو دس دے محمد رسول اللہ دے اندر کوئی غلطی ویکھی ہوئی ہے جدی وجہ دے نال رات دن دشمنی کر رہے ہیں رات دن لوگاں نو اکسا رہے ہیں کہ اس محمد پاک دے پیچھے نہیں ٹرنا اے میرے بھتیجے دے پیچھے نہیں ٹرنا بار بار لوگاں نو آدھا لا تطیعو انہو صابیون اس نے پیو دادے دے دین نو چھوڑ گیا محمد پاک ادھے وہاں پہ یہ دی گل نہیں مننی تے دے پیچھے نہیں کرنا او چاچا اتنیاں مخالفتاں بھی چل دیاں پہیاں نے اتنیاں عداوتاں تے دشمنیاں بھی جاری تے ساری نے سانو ہی دسیا تو بھی کوئی عیب ویکھیا بھی تے سانو ہی دس دے تاکہ سانو عیب نو جا کے تے دنیا وچ پھیلا دیواں اسیں دنیا نو متنفر کرنا شروع کر دیواں اس لیے بجال سجے کھبے ویکھیا دایاں بایاں ویکھیا جو کوئی اور بندہ سندا تا نہیں پیا اور کوئی بندہ ویکھدا تا نہیں پیا جڑے ویلے انہوں یقین آ گیا جو ایتھے بندہ اور کوئی نہیں بس اساں دو ہی ہاں اس لیے آدھا واللہ ما رأیت بعینی ہاتین مثل محمد اور پوچھن والے سائلہ اگر محمد دی ذات دی گل کردا ہے تا مینوں اس کعبے دے رب دی قسم 70 سال دی عمر تا میری بھی ہو گئی 70 سال دا عمر بزرگ میں بھی ہو گیا بڑے بڑے لوگ میں ویکھن بڑے بڑے جوان ویکھن حسین ویکھن جمیل ویکھن امین ویکھن قریب ویکھن یتیم ویکھن مینوں اس رب کعبہ دی قسم اے دے نال دا حسین کوئی نہیں ویکھیا اے دے نال دا سچا بھی کوئی نہیں ویکھیا اے دے نال دا امین تے صادق بھی کوئی نہیں ویکھیا جڑے ویلے اس نے گواہی دے دتی اس ویلے وہ بندہ آکھن لگا چاچا ناراض نہ تھی ایک گل تیرے کولوں پوچھنا جے محمد پاک نو سچائی منیندا ہے محمد نو امین تے حسین منیندا ہے ور چپ کر کے تو بھی کلمہ پڑھ لے تے میں بھی کلمہ پڑھ لواں تاکہ تنازع ختم ہو ونجے اے پارٹیاں بازیاں ختم ہو ونجن اے فرقے چھرکے ختم ہو ونجن اے ٹولے جماعتاں ختم ہو ونجن ہکا جماعت رل کے محمد دے ہاتھ تے بیعت کر لواں ہکا جماعت بن کے محمد دے جھنڈے تلے آ ونجا محمد دی نبوت دے سائے تلے آ ونجا رسالت دے سائے تلے آواں صداقت دے سائے تلے آواں امانت دے سائے تلے آواں دیانت دے سائے تلے آواں نظامت دے سائے تلے آواں محمد دی قیادت تے جاواں محمد دی عبادت تے جاواں محمد دی اطاعت تے جاواں پیغمبر دی اتباع تے جاواں پیغمبر دی سنت تے جاواں پیغمبر دی سنت تے جاواں پیغمبر دی امت تے جاواں تے پیغمبر دی جنت تے جاواں سبحان اللہ ستے تو کوئی نہیں پہ تو سارے جانتے پر اس پاسے والے ڈھلے
اس پاس ہے ٹھیک ہو شاہ اے تسا سامنے بیٹھے ہو نا ایشو دے سائیڈ تے بیٹھے ہو تو تھکے پے ہو سے لو سکتے تھکے پے ہو آخو سبحان اللہ سبحان اللہ بھائی میں تو روح ایک گل سنانا چاہتا وہ گل اینڈ تک پہنچ سی تے تاں تہاڈی جان چھٹ سی تسا پہلے مایوس کیوں بیٹھے ہو کیا خیال ہے چلیے گے ایک گل سمجھاون واسطے کوئی نہ کوئی بنیاد تے رکھنی پوندی ہے نا ایویں تے گل نہیں آ سکتی تو سمجھ جب تک میں وہ بنیاد نہ رکھا کرتی کہ اللہ نے پاک پیغمبر دی ذات تے یقین 40 سال تو بعد 40 سال دی عمر تک لوگاں کیتا ہا مگر جنہ لوگاں نے محمد کریم دی 40 سالہ زندگی تو بعد اللہ دے نبی دی بات تے یقین کیتا ہا اللہ نے ہدایت انہاں لوگاں کو دیتی ہے جنہاں ذات تے یقین کیتا تے بات تے یقین نہ کیتا بھاوے سکا چاچا ہاں ہدایت و محروم تے جنہ اللہ دے نبی دی بات تے یقین کیتا او بھاوے حبشے تو بلال چل کے آیا ہدایت نال مالا مال ہو گیا اچھا اللہ دے پاک بندے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے اس بندے نے سوال کیتا ہے اگر وہ سچا تول چپ کر کے بغیر کسے تنازع تو بغیر کسے جھگڑے تو چپ کر کے وہ کلمہ پڑھ کے تے وہ دی امت شریک ہو ونیا وہ دی جماعت شریک ہو ونیا اس نے آنکھن لگا او پاگل بندہ او بے وقوف بندہ اے جڑی گل کیتی ہے محمد پاک دی زبان تے یقین کر کے او دی گل نال اتفاق کر لینا ذات نال تا مینوں اتفاق ہے جو اے نال دا شریف میں نہیں ویکھیا ذات نال تا مینوں یقین ہے اے نال دا سونا میں نہیں ویکھیا اے نال دا من موہنا میں نہیں ویکھیا اے نال دا صادق امین میں نہیں ویکھیا اے تا نبی دی ذات نال میرا یقین ہے نبی دے ذات نال میرا ایمان ہے باقی جڑی تو گل پیاندا ہے جو کلمہ پڑھ لواں تینوں پتہ ہونا چاہیدا ہے کہ جنہ لوگاں نے نبی دی بات تے یقین کیتا تے پڑھیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جنہ لوگاں نے ایک کلمہ پڑھ لیا ہے او پچھڑ والے تو نہیں ویکھیا میں اکھاں نال ویکھیا اللہ دا نبی جے وضو کرے تے پانی دے قطرے تلے نہیں ڈھان دیندے او قطرے میں اٹھا کے اپنے سینے نال مل لیندے اپنے وجود تے اپنے چہرے تے مل لیندے اگر نبی نہ دا تھوک سکتے زمین تے میں تھوک ٹھاندی نہیں ویکھی اس تھوک تے لعاب مبارک نو چاہ کے تلیاں تے چا رکھے دن وال سینے نال چم لیندے وال اپنے منہ نال چم لیندے اللہ دے نبی دی محبت میں ویکھیے کہ اللہ دا پاک نبی ناخن کٹے ناخن ٹھاندیاں میں تلے نہیں ویکھیا نبی دے ناخن بھی سنبھال لیندے یہ نبی اپنی زلفاں وچ کنگھی مارے اس کنگھی نال جے زلفاں دا بال ٹھائے پوے او زمین تے ٹھاندا میں نہیں ویکھیا او چادراں بچھا کے سینہ بچھا کے جھولیاں پھیلا کے محمد کریم دے وال بھی سنبھال لیندے یہ محمد رسول اللہ کس جگہ تے اپنے نالین مقدس اتار کے مسجد جاویں حرم جاویں میں ویکھیا پیچھے لڑائی پے ویندی ہے ایک آندا محمد دے نالین میں چاساں دعا دے نالین مقدس میں چاساں ایک نالین کسے دے حصے وچ آ گئی ہے کوئی کسے دے حصے وچ آ گئی ہے او تو چاہتا ہے او سائلاں پوچھن والیاں اے میرا بھتیجا محمد اے میرے سامنے پیدا ہوئے میرے سامنے جوان ہوئے ساڈے سینے تے پل کے وڈا ہوئے ساڈے گھراں دے اندر پل سب کے جوان ہوئے میں اتنی عمر دا بندہ اتنا بڑا معمر تے بزرگ بندہ مکے وچ میری چدراہٹ بھی ہے مکے وچ میری سرداری بھی ہے مکے وچ میری عزت تے عظمت بھی ہے او مشورہ دے والا لیا تیرا کیا
مطلب ہے جو اج میں اپنے بھتیجے دیاں جتیاں چاواں اج میں اپنے بھتیجے دے وضو والے پانی دے قطرے چہرے تے ملا تا ول میری سرداری تا ختم ہو گئی ول تا میری یہ چدراہٹ دنیا تو ختم ہو گئی اس وقت میں سب کچھ منیندا مگر محمد دی زبان تے گل نال اتفاق نہیں کریندا اگر میں کلمہ پڑھ لیا ول میں غلام بن ویسا محمد سردار توجہ ہے اللہ دا پیغمبر سردار تے میں دا غلام دنیا تے مشہور ہو ویسا اس وقت میں غلامی نہیں کرنا چاہتا اپنی سرداری تے داغ نہیں لانا چاہتا تا بیت اللہ دے سینج کھلو گیا تا اللہم انکان هذا هو الحق من عندك فامطر علینا حجارة من السماء اویتنا بعذاب علیم اس جگہ تے آدھے اللہ یہ تیرا نبی سچا بھی ہے تاوی میں دی بات نہیں منیندہ یہ تیرے نبی تے قرآن نازل ہویا ہے او قرآن سچا بھی ہے تاوی میں نہیں منیندہ حتیٰ کہ ایک اللہ کرندہ کھلے کہ میں تیرے نبی دی گل بھی نہیں منیندہ تیرے نبی دی زبان بھی نہیں منیندہ تیرے نبی دے قرآن بھی نہیں منیندہ یہ آسمان تو عذاب نازل کر کے میں نو مار دے میں تاوی قبول یہ زمین تو کوئی عذاب اٹھا کے میں نو ذلیل کر دے میں تاوی میں نو منظور مگر محمد رسول اللہ دے پچھے ٹرنا او دی غلامی اختیار کرنا او دی بات یقین کرنا میرے واسطہ کم کوئی نہیں اپنے طور تے بدعا کرنا کھلائیں مگر اوہ بندہ آدھا کھلائیں جڑا آج تو 40 سال پہلے جڑی زندگی محمد پاک دی او دے بارے آدھا ہوتا ہے کہ یہ دے نال دا سچا کوئی نہیں مگر جڑے ملے نبی نے بات شروع کی تھی لا الہ الا اللہ اس لئے ابو جہل نے کلمہ نہیں پڑھیا اللہ دے نبی دی بات شروع ہوئی ہے اتھوں جتھوں کلمہ شروع ہوئے سبحان اللہ جس جگہ تو کلمہ توحید شروع ہوئے اتھوں گل شروع ہو گئی ہے اتھوں زبان جو حرکت پیدا ہو گئی ہے تے اللہ نے اعلان فرما دیتا میں یطع الرسول فقد اطاع اللہ جنا بندہ میرے نبی دی گل تے یقین کر لوے بات تے یقین کر لوے میں اللہ انہوں ٹکٹ جاری کر دے سا کہ اس میں اللہ دی گل من لئیے اس میں اللہ نو راضی کر لیا کیا مطلب اللہ فرماتا ہے کہ میں اللہ نو کوئی راضی کرنا چاہتا ہے تو میرے محمد کریم دی گل من لوے میرے نبی دے پچھے ٹر پوے میرے نبی دی اتباع تے اطاعت کرنے تا اس بندے نو نجات حاصل ہونی ہے اللہ دے پاک پیغمبر محمد کریم دی صداقت اس حد تک روم دے بادشاہ نو محمد کریم نے خط لکھیا دعوتی پیغام بھیجا کہ پڑھ لا الہ الا اللہ بادشاہ مابر دعوتی خطوط پہنچن قاصد محمد پاک دا روم دے بادشاہ ہرقل بادشاہ دے کول جا کے جڑے ویلے قاصد پہنچائیں جا کے تے محمد کریم دا مکتوب گرامی پیش کیتا ہے اللہ دے نبی دی دعوتی او ارسال تے خط پیش کیتا ہے اس ویلے بادشاہ نے جڑے ویلے خط پڑھے ہیں خط دا مضمون پڑھے ہیں اس مضمون نال بادشاہ مرعوب ہو گیا ہے کہ یہ خط لکھن والا کوئی عام بندہ کوئی نہیں بلکہ یہ کوئی خاص بندہ خدا ہے جدی تحریر دے اندر اتنی پختگی ہے او دی زبان کتنی پکی ہو سی او دا اعلان کتنا پکا ہو سی اس نے اپنے ملک کے اعلان کر دیتا جے کوئی عرب دا باشندہ میرے ملک کے آیا ہویا میں کسے خاص نام تے انہوں بلا کے لے ہو تاکہ میں اس خط لکھن والے نبی دے متعلق کچھ گل پوچھاں میں دی معلومات لواں
روم دے بادشاہ دے حکم دے مطابق اعلان ہو گیا اس ویلے حضرت ابو سفیان اجے تھوڑی کلمہ اسلام قبول نہ کیتا ہاں اجے تھوڑی نبی پاک دی مخالفت وچ لگایا ہاں او روم دے علاقے وچ گیا ہویا ہاں ملک روم دے اندر جن ویلے او بندہ موجود ہاں اس ویلے انہاں نوں بلا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلق بادشاہ نے سوال کرنے ہیں اس نے جواب دینے ہیں اس ویلے روم دے بادشاہ نے پوچھا ہے کہ جناب تو عرب دا باشندہ ہے ہاں جناب میں عرب دا باشندہ مکے دی سرزمین تے رہن والا آکھی اس سرزمین تے ایک بندے نے نبوت دا دعویٰ کیتا ہے اور اس نے دعویٰ کرنے تو بعد مینوں دعوت دیتی ہے کہ میری گل مان لو نبی کریم نے فرمایا من احبنی جڑا میرے نال محبت کردا ہے من احبنی فقد اطاعنی اودی نشانی جڑا میرے نال محبت کردا ہے او میری گل دے تے 100% یقین رکھدا ہے او میری بات تے یقین رکھدا ہے ومن اطاعنی کان مائی فی الجنہ تے جڑا میری زبان تے یقین کر لوے میری بات تے ذات تے یقین کر لوے او میرے کٹھے رل کے بہشت برین وچ داخل ہو سی روم دے بادشاہ نے پوچھا ہے ابو سفیان جس نبی نے مینوں خط لکھے تے دعوت اسلام دی پیش کیتی ہے دعوت ایمان دی پیش کیتی ہے او دے بارے میں تیرے کولوں پوچھنا چاہتا اس نبی دا خاندان کیسا ہے او دا قبیلہ کیسا ہے او دا کنبہ کیسا ہے اس ویلے ابو سفیان باوجود دشمنہ دی صف وچ کھلون دے باوجود دل جدامت رکھن دے آکھن لگا بادشاہ اس نبی دا بھی اللہ پہ سن دے تے ساڈا بھی اللہ بیت اللہ دا خدا پہ سن دے اس وقت کوڑ مارن دی ضرورت کوئی نہیں دشمنی اپنی جگہ تے بات مننا تے بھاویں نہ مننا کلمہ پڑھا تے بھاویں نہ پڑھا سچی گل لے اس نبی دا خاندان تے حسب تے نسب ساری دنیا وچوں اللہ نے آلہ بنایا ہے اللہ خاندان وچوں اللہ حسب تے نسب وچوں اللہ نے محمد پاک نو چنیا تے منتخب کیتا اچھا جناب دس اس خاندان دے اندر کوئی اس تو پہلے گزریا ہوئے جس نے کوئی نبوت دا اعلان کیتا ہوئے ہو سکے جناب اس تو پہلے بھی کسی نبوت دا اعلان نہیں کیتا یہ کلا بندہ اپنے خاندان دے اندر جس نے آکے اعلان نبوت کیتا ہے ہو سکے جناب اگلی گل یہ دسیا اس خاندان کوئی بادشاہ بھی گزریں گے کوئی نہ ہو سکے اس خاندان بادشاہ بھی نہیں گزریا روم دا بادشاہ ہے ادھا مطلب انہوں بادشاہی دی بھی لالچ کوئی نہیں بغیر کسی تمہیں تے لالچ دے جڑا دعویٰ پہ کردہ اپنے دعوے میں جو ٹھیک ہونے اس وقت روم دے بادشاہ نے رکھے اگلا سوال میرا اے دس اس نبی نے اپنی زبان نال کدے جھوٹ بھی بولے ہیں کہ کوئی نہ ہو سکے اللہ دی قسمیں سانیاں اتنی عمرہ ہو گئی ہیں محمد پاک اعلان نبوت تو پہلے بھی سیرت انہاں دی بے عیب اعلان نبوت تو بعد انہاں دی سیرت بے عیب انہاں دی زبان جدوں بھی کوئی گل نکلی تا سچ نکلی تے حق نکلی ہو سکے اچھا دس اس نبی نے کدے وعدہ خلافی کیتی ہوئے کسے نال وعدہ کر کے ہو سکے جناب اللہ دی قسم اس وعدہ خلافی بھی کدے نہیں کیتی اے دشمن گواہی پہ دیتا ہے ہو سکے چاہے دس جڑے اے دے منن والے او کمزور ہیں
یا امیر ترین طبقہ اس دے منن والے سارے غریب غربا لوگ مسافر لوگ او جناب ہجرت کر کے آمن والے لوگ غلام ابن غلام بن کے آمن والے لوگ اس چاہے دسیا جڑے لوگ من لیندن او من کھنن تو بعد انہاں دی جماعت اضافہ ہوتا پہ یا من کے پیچھا مڑ ویندن وقت انکار کر دیندن اس ویلے ابو سفیان آکھن لگا اللہ دی قسم جڑا ایک باری محمد دے ہاتھ جا دے وہ اپنی گردن تک کٹ سکتا ہے مگر محمد تو ہاتھ نہیں سکتا محمد دا دیوانہ بن ویندا ہے پروانہ بن ویندا ہے مستانہ بن ویندا ہے اس واسطے اساں کدے پیچھے ہٹدا کوئی نہیں ویکھیا اساں کئی بندیاں نو کٹدا تاں ویکھیا ہے مگر ہٹدا کوئی نہیں ویکھیا او سکے اگر اتنی گلاں دی تو تصدیق پہ کر جائے تاول ایدا مطلب ہے محمد پاک دی دعوت سچی ہے سبحان اللہ انہاں دی دعوت سچی ہے اس وقت اللہ بھی اعلان کر کے آکھیا یا بالحق وصدق المرسلین میرا محمد آیا حق نال آیا تے سچ نال آیا اور اتنا سچ تے حق لے کے آیا کہ میرا محمد کسے نو سچ نہ آکھے تے سچ نہیں بندا حق نہ آکھے تے حق نہیں بندا نبی نو نبی نہ آکھے تے دی نبوت ثابت نہیں ولی نو ولی نہ آکھے دی ولایت ثابت نہیں کسی دی کرامت ثابت نہیں ہوندی کسی دی امامت ثابت نہیں ہوندی اس وقت محمد دی تصدیق آ جاوے نبیاں دی نبوت بھی سچی ولایت بھی سچی ولیاں دی ولایت بھی سچی ولیاں دی کرامت بھی سچی دنیا دی امامت بھی سچی دنیا دا دین بھی سچا تے مذہب بھی سچا او تاں سچا ہوندا ہے جے محمد سچ اونوں آکھ دے محمد اودے تے تصدیق کر دے میرا محمد اودے تے مہر لا دے جے مہر میرے پیغمبر دی نہ ہوے تے دنیا دی کوئی چیز سچی نہیں ہو سکتی اتنا سچ لے کے آیا جا بالحق آیا بھی حق دے نال تے تصدیق بھی کیتی حق نال اس وقت اللہ دے پاک پیغمبر تصدیق ہمیشہ حق تے سچ دی کیتی ہے تائید ہمیشہ حق تے سچ دی کیتی ہے تا اللہ فرمایا میرا پیغمبر جا الحق زہق الباطل ان الباطل کان زہوقا میرا پیغمبر سچ نال آیا او دے سچ دا نتیجہ یہ نکلیا کہ باطل مٹنا شروع ہو گیا باطل نسنا شروع ہو گیا باطل دا خاتمہ شروع ہو گیا تے حق تے سچ دی بنیاد شروع ہو گئی اللہ دا نبی جڑے ویلے فاتح بن کے آیا مکہ المکرمہ دے اندر داخل ہویا تے بیت اللہ دے اندر جڑے ویلے داخل ہویا اللہ دے پاک پیغمبر دی فوج بھی نالے تے لشکر بھی نالے اللہ دے پاک پیغمبر اونٹنی تے سوار اور آ کے حرم دے ارد گرد طواف پہ آتا ہے اور پھر دے پہن اللہ دے پاک پیغمبر جیویں جیویں اللہ دے نبی طواف کر دینے اللہ دے نبی دے ہاتھ دے اندر ایک چھڑی مبارک عصا مبارک اللہ دا نبی جڑے بت دیواراں نال لگے ہن 360 بت ٹنگے ہوئے ہن تے لٹکے ہوئے ہن انہاں دے فوٹو بنے ہوئے تصویراں بنی ہوئی ہیں اے کونے بارش دیوان والا ہے اے کونے پتر دیوان والا ہے اے کونے تھیاں دیوان والا ہے اے کونے بخار ٹھیک کرن والا ہے اے کونے رزق اضافہ کرن والا ہے اے کونے بادشاہ درد دال ٹھیک کرن والا ہے اے گٹے دی بوہ ٹھیک کرن والا ہے اے فلانی بیماری دا علاج کردا ہے اے فلانی بیماری دا علاج کردا ہے میرے نبی نے انج کر کے چھڑی کیتی کتنے باطل مشکل کشاں لٹکے ہوئے ہیں کتنے باطل خدا بنائے ہوئے ہیں اللہ دے پاک پیغمبر جی میں چھڑی کیتی انجے بت ڈامن سر دے پار اٹھتے ٹنگا انہاں دیا اتے تے سر انہاں دے تلے اتو اللہ دے نبی پڑھن جا الحق زہق الباطل جا الحق زہق الباطل جتھے محمد آونگے اتھے بتاں دی پوجا نہیں چلدی اتھے پوجا بیت اللہ دے رب دی چلدی ہے اتھے پوجا محمد دے رب دی چلدی ہے اتھے شرک دا خاتمہ ہووے ہے اتھے توحید دا اعلان آ جاوے
جاوے جتھے محمد آ جاوے اتھے قرآن دا اعلان اتھے رحمان دا اعلان اتھے بیان محمد چلے اعلان محمد چلے ادخان محمد چلے عرفان محمد چلے لسان محمد چلے فرقان محمد چلے صداقت چلے امانت چلے دیانت چلے شرافت چلے حجت چلے لجت چلے سنت چلے محنت چلے منت چلے عدت چلے حکت چلے مشقت چلے عبادت چلے ریاضت چلے تلاوت چلے سخاوت چلے شجاعت چلے مجاہدہ چلے شہادت چلے کتابت چلے نظامت چلے قیادت چلے نظامت قیادت عیادت چلے اور چلے تا محمد دی چلے اور کسے دی نہ چلے چونکہ حق چلے تا محمد نال سچ چلے تا محمد نال قرآن چلے تا محمد نال خود رحمان آوے تا محمد نال اس وقت اللہ پاک نے فرما دیتا یا الحق زہق الباطل یا الحق زہق الباطل اے میرا پیغمبر میں ثابت کر دیتا ہے کہ ہن تساں آ گئے ہو ہن بیت اللہ دے اندر بتاں دی گنجائش کوئی نہیں کسے ہور دی عبادت دی گنجائش کوئی نہیں سر و پکار دی گنجائش کوئی نہیں اور کسے دی نظر تے نیاز دی گنجائش کوئی نہیں اور نیازاں چلن تے اللہ واسطے نمازاں چلن تے اللہ واسطے عبادتاں چلن تے اللہ واسطے ریاضتاں چلن تے اللہ واسطے سخاوتاں چلن تے اللہ واسطے اور سجدے چلن تے اللہ واسطے رکوع چلن تے اللہ واسطے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ اللہ دے پاک پیغمبر دی ذات تے یقین کرے تے بات تے نہ کرے ہدایت نہیں مل سکتی اللہ ہدایت رکھی ہے محمد دی زبان تے یقین کرو اور زبان جدو اعلان نبوت چل پوے اس تو بعد والنبی دی زبان دی تصدیق کر دے وہ تو ہدایت ہی ہدایت ہے اگر میرے نبی دی اعلان نبوت علی زبان تے یقین نہ ہویا ساری زندگی نبی دی ذات دی تعریفاں کرتا رہا نبی دے حسن و جمال دی تعریفاں کرتا رہا نبی دے بخت اقبال کمال یول مال دی تعریفاں کرتا رہا نبی دی امانت صداقت شرافت دی تعریفاں کرتا رہا انہوں کدے ہدایت نہیں ملتی ابو جہل یہ ساری چیزاں منتا ہا مگر نبی دی زبان تے یقین نہ نبی دی گل تے بات تے یقین نہ نبی دی بات تے یقین نہیں کیتا سکا چاچا جہنم دا ایندھن بن گیا نبی دی بات تے یقین کیتا بلال جنت سردار بنا سبحان اللہ اللہ عمل دی توفیق عطا فرماوے زندگی باقی ملاقات باقی